کریم کے دعوت انتظامات مکمل ہو گئے. ہوں حبیب حسین علیہ السلام دی آمد واسطے بے چین نے کدی چھت تے کدی صحن چ کدی چھت تے کدی صحن چ کتاب لکھ دیے بھئی اتنا بے چین آئی حبیب ابن مظاہر بھئی چھت تو پیر پھس لیا زمین تے ڈھٹھا تے مر گیا. مصائب نہیں پڑھ رہا فضائل پڑھ رہا. حسین علیہ السلام آ گئے. میں قریب کر دے ونگا. دعوت شروع ہو گئی مگر پتر بطول دے کھانا کھان تو انکار کر دے. حسین فرمایا جتنے تک میرا دوست حبیب ناسی میں کھانا نہیں کھانا. پہلے حبیب دا والد خاموش رہا. پھر شبیر فرمایا بھئی جتنے تک حبیب ناسی میں کھانا. اس ویلے رو پیا اس قدمہ تے ہاتھ رکھے اسے کہ مولا حبیب تا مر گئے. حبیب دی موت دا سن کے حسین تڑپ کے اٹھے. 8 محرم میں شبیر دے نوکر تو دعا چاہی دیئے تیری واہ واہ سبحان اللہ بسم اللہ تیرا ہاتھ چانا ہے اگی میرے حق چ دعا ہے. شبیرہ دن اوتھے لے چلو جتھے حبیب دا میت ہے. حبیب دے والد شبیر نو اوتھے لے کے آئے جتھے حبیب دا میت ہے. تاریخ آ دیئے حسین آ کے دم نہیں کیتا دعا نہیں کیتی. فرمیندے حبیب جلدی اٹھ میرے رلے کھانا کھا میں حسین مرحبا مرحبا. ہاتھ چلا کسی دے محتاج نہ ہوئے. بسم اللہ جی بسم اللہ بسم اللہ بولو حیدری. اور تاریخ آ دیئے بھئی حبیب حسین حسین کردہ اٹھ بیٹھا. تے ہون تے آکھن دیو جڑے بندے آدھے بھئی یکم محرم دا چند چڑھے تے پوری دنیا چ حسین دی عذابش دیئے جڑا خدا دی دتی ہوئی موت نو پھر زندگی وچ تبدیل کرے اس بادشاہ دا نام حسین ابن علی ہے. تاریکی انسان کو ضیاء دینے لگی ہے. ختم فضائل. تاریکی انسان کو جڑا پوچھ دے حسین کون ہے اس تو بڑے لفظ نہیں ہیں. تاریکی انسان کو ضیاء دینے لگی ہے خاک مگر عکس سماعت دینے لگی ہے. اور شبیر نے کربل میں قدم رکھے ہیں جب سے مٹی بھی زمانے کو شفا دینے لگی ہے. بس فضائل میرے حصے دا کافی. آج چونکہ 8 محرم ہے 2 دنہ دا مہمان ہے زہرا دا. جتنا رو لئیے گھاٹے غریباں نو جتنا روئیے گھاٹے. تواڈی ہائے بلند نہیں ہوئی. یکم محرم تو تسی آ رہے ہو اور کلے نہیں آ رہے. دھیاں بہناں نو نار رلا کے آ رہے ہو. تو میں ہر مجلس سے چاہتا ہوں بھئی پردیدار بندہ اوتھے لے جاندے جتھے نہیں مدینہ ہو گئے. او ماوا بھیڑا جڑیاں کدی بھی گھروں نہیں نکلیاں او بھی یہ نہ دینا چلی دیاں دنیا تے پتران روبڑ عزاداروں نکل ہوئے. اور جتنی ہو اور کوئی یہ پہلی مجلس نہیں ہے. ایک دن نے پتہ نہیں کتنی جگہ تے عزاداری کر دے ہو کتنی جگہ تے ڈیوٹی دین دے ہو کتنی جگہ تے رون دے ہو. اور دنیا حیران بھی اس سے واسطے بھئی شیعہ رو رو کے تھک دے نہیں. اسی کیویں تھکیے جس کدی کسے نو نائی ماریا اس بھی بطول دیاں دیاں نو عزاداروں کربلا بڑا ماریا. اور 2 ہستیاں نے یاد رکھیا ہے بڑا ہی ماریا گیا. کربلا 10 محرم 2 ہستیاں نو ماریا گیا. مرداں سب تو زیادہ حضرت عباس نو. بڑی ہائے بلند ہو گئی. بسم اللہ بابا بسم اللہ بابا بسم اللہ بابا. مرداں سب تو زیادہ غازی عباس نو ماریا گیا. اور مستوراں سب تو زیادہ علی حسین نو ماریا گیا. فرق کی آئی بزرگاں دے اس وجہ تو ماریا گیا عباس دا چہرہ علی نال ملدا ہی. آجو بسم اللہ آجو. اور عالیہ دا لہجہ اور غازی عباس نو تے بڑے ہی ماریا گیا. آج میں دکھ حضر بسم اللہ جی میں پھر آکھ دینا سید عزادارو بزرگو اللہ سایہ سلامت رکھے. کربلا دے میدان اچ 10 محرم بڑا ماریا گیا. ساریاں نو ہی بڑا ماریا مگر 2 ہستیاں سب تو چوکھا ماریا گیا. کنوں مردہ حضرت عباس نو
اور مستورہ چ آلیہ سین نو وہ دی وجہ ہی بھائی غازی دا چہرہ علی نال ملدا تے زینب دا لہجہ سرکار حضرت عباس تے دکھ پڑھن لگا اور اس دکھ تو پہلے ایک دعا وہ کردہ جڑی شام بی بی پاک دی ذریعے تے منگی 2018-19 جدوں میں پہلی دفعہ شام گیا نا جڑے گئے ہو ویکھائے ہو جڑے نہیں گئے اللہ تمہیں لے کے جاوے اور میں دعا کر سائیں دے دن دا صدقہ علی دی دھی دی زیارت کھل جائے اور حالات ٹھیک ہو جاوے آج بھی قبر اچ بھی مظلوم ہے علی دی پردہ قبر اچ بھی آرام کوئی نہیں زینب علیہ نو وہ ایک دعا جڑی منگی ہے وہ دیتے ہائے کرو تے میں وین کرا صبح شام رو کے یو منگی کر مومنا دعا ہون تشالا وسے گھر حسین دا صبح شام رو کے یو منگی کر مومنا دعا ہون تشالا وسے گھر حسین دا صبح شام رو کے یو میرا بہر مولا آج 8 دن ہو گئے زدار بھی ابھان نارنا کی تم رو رہے مدتان دے مارے ہوئے دیوے کوئی جنر لہا سید ہائے کرو نوکرہ نوکرہ سید نوکرہ اللہ تعالی ہے قبول فرمائے دعا میں ڈھیر منگیاں مگر شام بی بی دی ذریعے تے کھلو کے جڑی دعا منگیے او دیتے ہائے کرے آئے غازی کو بازو مل جاویں لٹیاں چادر واپس بسم اللہ داروں بلند ہائے کرنا لے داروں غازی کو بازو مل جاویں لٹیاں چادر واپس آویں آنکھ دی علی دی غازی ہتھا نال برے کے کرا بسم اللہ نو کرا غازی کو بازو مل جاویں لٹیاں چادر واپس آویں آنکھ دی علی دی غازی ہتھا نال برے کے کرا زار جاگیران دے خط لکھ لکھ کے سڑے اتنا رو بھائی علی دے پتر دا کرو کرو اتنی ہائے کرو بھائی نال لگواہ بن جاوے نوکرہ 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 آدھا بیاہی کی امن بنید دے بچڑے کیتے 9 لاکھ بدماش مگائے گئے دے لالچ زار جاگیران دے خط لکھ لکھ کے سارے جھولی چاہو بھائی دعا منگن لگا ایک وین دی شکل اس دعا کرن لگا جھولی چاہو میرے اللہ آج 8 محرم اے شیعہ رو رہے اینا دی روون دی آواز سن کے میں دعا پیا کردہ مرے ویر نہ 32 سالان دا تے وین دی موت جوان دکھائے آیا مرن تو پہلے مر وین دن جڑے ہون دن
سنسو آدھا پیا عباس دی موت مسافرانے گئیے سارے مان مکائے اور جھڑیاں خاک تے ناصر کئی واری کلثوم تے آن دی آلی آئی آلی تیرے سہارے مدینہ چھڑیا میں وڈی پردگار کدی نہ رو جیڑے پچھلے مائک بند کر دیو اید آواز اگر ہو سکے تو تھوڑا زیادہ کر دیو جیڑے علی دی دھی دے برکے نو رننے ہو نا انشاءاللہ کدی کسی نو نہ رو محرم دی مجلس سے سال دی محنت ہے ایک جملہ میں تو اجازت لے کے پڑھنا چاہنا غازی دنیا تے آئے بطول دیاں تھیاں عباس نو ہتھاں تے چاہے تھوڑی ہائے نہیں نکلی جنہ ہتھاں ساری زندگی قرآن دے سوا اور کچھ نہیں چاہے انہاں ہتھاں حضرت عباس نو چاہیا جاتا ہے اور جیڑی پرورش ہے میرے مولا دی جیڑا بچپن ہے حضرت عباس دا وہ علی دی دھی دے سے نچ گزریا تسی ماتم کر رہے ہو تسی ہائے کر رہے ہو میرے تے سوال کرو حسین دا اچھا ایک سوال میں تواڈے تے کر رہا من دسو بھئی جدن کسی دے گھر کسی دا بچہ پہلا قدم چاہے اندے چاری خوشی ہوندی ہے مرشد بندے رشتہ داراں نو فون کر دین جملہ سنو آئی ساڈے پتر پہلا قدم چاہیا آج ساڈے بھتیجے پہلا قدم چاہیا آج ساڈے بھانجے پہلا قدم چاہیا اس علاقے والے جدا غازی پہلا قدم چاہیا نا تے بطول دیاں دھیاں مسلیاں تو دوڑیاں ایک بازو جناب زینب نہ پیا شیعہ بندے دی ہائے چاہی دی ایک ام کلثوم تے غازی نو ٹورنا شروع کیتا علی وے کیا دن زینب پھران نو ٹورنا بھی سکھینی ہے ہاتھ بان کیا دیئے نہیں وے بابا اے دے آسرے دے ٹورنا پیا مرحبا اتری ہائے کرو نالا زادار گواہ بن جائے صحیح نوکراں چٹی داری ہے تواڈی ہاتھ نہ بننے کرو میں نوکراں تواڈا فرمایا نہیں بابا اے دے آسرے تے ٹرنا پہ سیکھ دیاں وقت گزردا رہا غازی عباس 4 سالاں دے ہو گئے چونکہ وقت ڈھیر زید بھائی گزردا علی دی دھی دے ویڑے ایک دن سین ام البنین سڑیا تواڈی وفا تو میں بھیڑاں دے پردے قربان کر دیں فضا جی فرمایا جاؤ غازی نہ کو میرے ویڑے آوے جناب فضا بلا تشبیہ اتھے آئے جتھے علی دیاں دھیاں اور حضرت عباس بیٹھے خادم بھائی ان جا کے جناب فضا کھلو گئے اور فضا کے بادشاہ اشارہ سمجھائے تو ان ماں اپنے ویڑے بلائے فضا دے لفظ نہیں مکے تے غازی دے اٹھن تو پہلے علی دیاں دھیاں اٹھ دیا او جڑا دروازہ ہی نا جس دروازے تو حضرت عباس سید حوصلہ کرے اس دروازے تو جتھو غازی ماں دی حویلی چاونائی اوتھے علی دیاں دھیاں کھڑو گی عباس چھوٹے چھوٹے قدم چاہ کے اس دروازے دے قریب آ گئے ایک بہن سجا بازو چمیا ایک بہن کھبا بازو چمیا تے غازی ویکھیا بھئی علی دیاں دھیاں رو رہی ہیں ہاتھ بن کے آدھا میں نماز سدے تے روندیاں کیوں آدھیاں جتنا جلدی ہووی ساڈے ویڑے وچ واپس آویں آدھے کیوں بی بی آدھی تو جان دے تیرے بغیر سانے ویڑا چنگا نہیں لگدا ایتھے ہاتھ بدیس علی دی دھی دیا قدمہ تے ہاتھ رکھے اور حضرت عباس ماں دی حویلی آ گئے اے مصائبے اے دیوار بی بی ام البنین تاکی باتیں نماز تو فارغ ہو کے مسلح عبادت تے بیٹھے اور غازی کول کھلو گیا اے حالت حضرت عباس دی سلام بزرگاں دی سطر ہے علیکہ السلام اماں تسی بلائے جی عباس میں بلائے اماں حکم کرو بی بی آدھی نماز پڑھیا جی اماں پڑھیے بی بی آدھی کتھے پڑھیے غازی آدھا اماں بھیڑا کول پہاڑا لیا جملہ سمجھیں آج 8 محرم ہے بی بی آدھی کتھے پڑھیا اماں بھیڑا کول بی بی آدھی کیڑیاں بھیڑا اماں زینب و کلثوم بی بی آدھی سجا ہاتھ شاہ میرے ساتھ دے رکھتے کہیں گی نسیاؤ بطول دیاں دھیاں تو نوکرانی دا بچڑا ہے تا میرا باہم مولا ہے نازادارہ دی مکان کم
بسم اللہ بسم اللہ بسم اللہ فرمایا بسم اللہ بابا او علی دیاں دھیاں او بطول دیاں دھیاں تے تو کنیز دا بچڑا عباس زینب تے کلثوم تیریاں بھینی نہیں تیریاں سینی ہیں اچھا ماں فرمایا حسن تے حسین تیرے بھرا نوں او تیرے سردار ہیں اے بڑا جملہ ہے اور جدوں ہی میں حضرت عباس کی شہادت پڑھا میرا دل اس جملے تے روندا ہے بی بی آدھی یاد رکھی جداں میری ڈولی ہاشمی مدینے لے کے آیا ہے نا میں بطول دے بوئے تے پیر نہیں رکھیا غازی جی اماں غازی اسی خدمت کران والے نہیں اسی کرن والے ہن عباس ماں دیاں گلاں سن کے نا تے ماں دیاں پیراں چ بہ گیا تے اماں جی عباس اماں تے جڑا 4 سال میں بھیڑا سٹدا رہیا بی بی آدھی گھبرا نہیں ہو لجپال دیاں دھیان تین معافی میں لے دے سا شیعہ دی آئے چاہی دیئے غازی آدھے پہلے دی معافی لے دے ایک ویلا آوڑے تم آکھنے عباس ساڑھ زینب رب ہے ماتم دی صدا آوے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ جو لمبی منزل ہے عزاداروں فرمایا جب تک میں مسلح عبادت تے ہاں پیراں چو نہ لین لہا تے سر تو امامہ لہا او دھوپ تے جا کے کھلو جا اماں پھر کیا کرا بی بی آدھی سبق یاد کر زینب تے کلثوم تیریاں بھیڑی نہیں سیڑی حسن تے حسین تیرے بھرا نہیں سردار ہیں او منظر دے نچ رکھو تہائے نکل سی بھائی سامنے دروازے تے علی دیاں دوویں دھیاں غازی دے انتظار اچ کھڑی ہیں تے مدینہ ہلیا جدو عباس پیرن چونا لین لہائی سر تو امامہ لہایا تے آسمان دے ویک کے آدھے پاس اللہ زینب تے کلثوم میریاں بھیڑی نہیں سیڑی ہیں حسن تے حسین میرے بھرا نہیں سردار ہیں تیری ہائے آوے علی ویڑ اس داخل ہوئے نہ ام البنین والے پاسے گئے نہ زینب والے پاسے او تھی آئی جتھے 4 سال دا غازی ہاں غازی نوحان اللہ کے آدھر سبق بعد اچھ یاد کری میری زینب تھاک پئی ہو سی علی عباس نچایا سینے نال لایا اور غازی نلید دی دے ویڑے چلے پھر تاریخ آدھی ہے بھئی عباس زینب نو بھینڈ نہیں سڑیا 28 رجب مدینہ چھٹیا امتحان نہیں مصائب حبس ہے گرمی ہے اور دور نزدیک تو آئے ہو میں بینڈ کر اسے جدوں مدینے تو باہر کافل آیا بابا جی تو تائید کرا لوے آئے ایک ضعیفہ مستور حکڑ لیتی ہے غازی ایک باری والا میں ہون دسن لگا میں بی بی نو مان کتنا ہی عباس تے سین عمر بنین سڑیا نہ تے حسین علیہ السلام پوچھیا غازی ماں نو مل کے نہیں آیا مولا میں تو ماں دے پیر چم کے آیا حسین آدھے نو ضعیفہ ماں آئے تو چالی گھر دا بند دروازے اگر وہ آکھے نا میرے کور رہے پو تو ماں دی خدمت کری تیری بھینڈ رکئی ہے جو میرے نال ہے پن ملو والے ہر کہیں سنیا جو میں زینب سنیا ان کہیں نہیں سنیا تے بی بی آدھی اکبر میرا معامل بٹھا میں عمر بنین نو آدھیاں جے کر غازی نہیں آندہ وات زینب دا محمل ہی نہیں ہوئے مرحبا مرحبا ہائے کرنا لے عزادارو مرحبا مرحبا سید نوکریاں قبول ہوئے عزادارہ اور ٹر پیا کافلہ 8 ذی الحج بدھے آرام کھلے غازی دا چہرہ وے دی رہی تے حوصلے چرئی 2 محرم کربلا گئے 7ویں پانی بند ہو گیا چڑھ پیا 10ویں دا ڈی نہ چڑھے ہا تے نہ زینب اجڑے ہا اے جدن 10 محرم دا دن چڑھے نا تے معصومہ خالی جام چاہے تے ہر خیمے چ گئی ہے اب یہ گھٹ پانی دا دیو مطلب میرا بھیرا بچ پوے روایات چ ملتا ہے بھئی ہر خیمے چ 1 واری گئی ہے مگر غازی عباس دے خیمے چ 9 واری گئی ہے جدہ 9ویں دفعہ گئی ہے پھر کھلوتی نہیں جھڑ پئی ہے فضل دی ماں دی غازی اجڑ دے پیا شبیر دی تھی مٹیاں تے جھڑ پئی
عباس تڑپ کے اٹھے، دو دانوں کے زمین تے بہ گئے، معصومہ خاک تے کیوں بہ گئی؟ جواب سنو، سکینہ پہ یاد یہ چاچا تم ہی جینا ہے تے میرا اصغر تسا پہ۔ عباس آدن بی بی میں تواڈے بابے کول کئی دفعہ گیا مگر تواڈا بابا اجازت نہیں دیندا، چاچے دا ہاتھ نپ کیا دیے جی آکھیں تے تین میں لے دیواں اجازت۔ عزاداروں بزرگ آدھے نے جدوں سکینہ تے عباس نکلے نا غازی دے خیمے چو تے سامنے خیمے چ شبیر بیٹھے تے جدہ حسین لڑ کنات دا ہٹایا تے دھی دا ہاتھ غازی دے ہاتھ چ ویکھیا تے شبیر تو کرسی چھوڑ گئی۔ اے ہاتھ میرے مولا دے این کمر تے آ گئے، کچھ قدم میرے مولا ٹرے، ہے ایتھو دھی نو چاہ کے ہاں نہ لایا۔ اجے سکینہ نہیں بولی تو حسین آدن میں سمجھ گیا تو چاچے نال کیوں آئی ہے۔ ایتھے نکے نکے ہاتھ رکھ کے پیا دیے بابا میرا اصغر تسا ہے۔ حسین آدن سوچ کے ٹوری تیرے 6 مہینے دا تے میرے ہی 32 سالاں دا تے شام دے 5 بڑے اوکھے۔ او علی دی ہے فرمایا نہیں بابا میرا اصغر تسا پہ مرد ہے۔ بزرگ پڑھ دین پہ جدہ حسین تے سکینہ گل کر رہے ہیں، غازی دا سر شبیر دے قدمہ تے مولا جی عباس مولا میں میدان اشٹور میں ویڈ کرنے لگا۔ شبیر آدن میں تا نہیں ٹورنا کر دیو ہائے۔ حسین آدن میں نہیں ٹورنا تے مولا پھر من کس ٹورنا ہے؟ شبیر آدن تینوں نہ ٹورنا ہے جنہ بچپن نہیں ٹورنا سکھایا۔ مولا میدان محرم کربلا دے میدان چالیے تو اجازت منگا تو مل جاسی۔ فرمایا غازی ہے تیرا کام۔ شبیر دے خیمے چو نکلیا، ہاتھ بد دوئے نکل دایا تے آدھا ہے مولا دعا کری انشاءاللہ نوکر نو اجازت مل جائی ورنہ غازی مر ویسیا۔ شبیر دے خیمے چو بڑی تیزی نال حضرت عباس ٹرے مگر زینب دے خیمے دے باہر قدم رک گئے۔ اور وہ ماں دا سبق یاد آیا، اوے بطول دی تھی تو میں نوکرانی دا بچنا۔ چوب نال متھا لایا میرے مولا اور حضرت عباس انج رونا ہے جو چھوٹے بچے سسکیاں لے کے روندے۔ میرے مولا رونے تو مسلح تے تڑپ کے پہ دیئے اما فضا اے درد والا جملہ ہے، اما فضا جی دھی علی دی بی بی آدھی ہے میں نے انج لگ دے میرے بوئے تے کوئی سوالی آ۔ جناب فضا گئے خیمے دا پردہ ہٹایا تے ماتم کر کے آدھے زینب اجڑ دی پہیے۔ فرمایا کیوں؟ فضا دیئے عباس حوالی بڑھ کے مسلح چھوٹ گیا لیا تو اے خیمے دا پردہ تھوڑا جا چاچا جی آواز دیو میں بیٹھ کرا۔ اے خیمے دا پردہ اندروں آئی علی دی تھی باہر آئی حضرت عباس۔ اے نقشہ بھی سمجھو تے ہائے کرے آئے ہولے ہولے نا میری سین پردے کول کھلو کے پوچھے عباس ہے؟ جی سیدہ عباس ہاں۔ بی بی عدیت اندر لانگے آنا آدھے نوکران دی ہاتھ دروازے تک ہوں دی۔ بی بی عدیت تو نوکر ہیں؟ آدھے ہاں میں تو اٹھا نوکر ہاں۔ بی بی عدیت نوکر ہیں تو ایک گل دا جواب تا دے غازی میں ساری زندگی تین اپنے ہتھاں تے چاہے میں 3-4 سال چاہ کے کھلائے میں تو او زینبان جن دی مادہ ملائکہ تو بھی پڑھتا جے تو نوکر آئے تو میں تین کیوں چاہیا؟ عباس ہون میں حکم دے رہی ہوں۔ غازی اندر لانگ گیا ایک اشارہ کرا غازی اندر آیا ہے وہ تیری وفات تو بھیڑا دے پردے قربان اے حال علماء سر چاہتا میں نے ویک علامہ مجلسی لکھ دین بھئی حضرت عباس سر چاہے مگر اکھا نہیں کھولی ہون شیعہ ہے کرے تو میں وین کرا بی بی آدھی ہون منگ باہر کھلو کے منگیے کربلا حل گئی جدہ غازی آکھیا سیدہ من موت دی اجازت سوکھا سنی علامہ لکھ دین بھئی لفظ موت غازی دے منہ چو نکلے آتے نشانیاں زینب دے چہرے چے آئی میری امامہ بھیڑا پردے چرے میں پہلا وین ہونا دے حصہ کرنے لگا کدی نہ رو وہ سید ازادار ہو انی حق بن دے اچھا غازی 10 محرم میدان کربلا عباس تو بھین تو موت منگنا ہے فرمایا ہاں اس ویلے حق کر لیتی اما فضا جی تھی علی دی بی بی آدھی ابان ایک کے خیمے آکھ جس زینب دا اجڑنا ویکھنا ہے آلیہ دے خیمے آوے اور پن ملو آلیہ فضا چادر چاہیے ہر خیمے چ گئی ہے علی دیا نوات دیا زینب
غازی میں ویکھنے میرا پیو علی گھوڑے تے کیویں چڑھدا اور تو میرے بابے دی شکل والا پھرائے غازی دا گھوڑا لیا دے خیمے بی بی آدھی لے عباس بسم اللہ پڑھ کے میرے سامنے گھوڑے تے سوار ہو اور ہولے ہولے قدم چا کے غازی گھوڑے دے قریب آیا ایک باری سجے ڈٹھا وقت کھبے ڈٹھا وقت دعا مانگ کے آدھے میرے اللہ شالا کوئی غریب نہ ہو بی بی آدھی غریب کیوں سجائے آدھے یکا جگہ گھوڑے دے قریب وہاں ادو اکبر بھاگ پاؤں ادو قاسم رکاب نبدا بن بلو والے قاسم دا نام آئے دو مہندی والے ہاتھ آئے آلے آلے میں آیا چاچا چاریا میں گھبرایا یا عباس ماتم کرو جے حسین دے ماتمیو غازی نے دے دی ٹیک لے کے گھوڑے دی زین تے چڑھیا پڑھئے ایک جملہ ذرا ماتمی ہاتھ دا اشارہ دیو برداشت کر دیو آنکھوں تے چاچا چھوڑ دینا غازی گھوڑے نو آتے ٹور مگر نہیں ٹردا گھوڑے نہ پاس آ کے ٹردا کیوں لے آدھے مولا میرے پیرا دوے غازی مٹھائے سکینہ دے ہاتھ بدی آیا ہے آدھی چاچا یا لہیا یا میدان کر جا کیوں سید آدھی بی بی آدھی جڑے میرے نظیر تے چڑھے آئے چائے وار میرا پیو مٹی تے کمر تے ہاتھ لا کے پیا دے میری بڑی ہوئی تے کہ نابان غازی آکار ترس رسول بس کر دئیے مکان ہو گئی تے بس کر دئیے سید آدھا مارن مقصد نہیں ہے مصائب مقصد ہے مارن مقصد نہیں ہے چاچا لہیا میرا پیو جھڑ پیا غازی اٹھ گھوڑے کو لتھا شبیر دے خیمے مولا کیوں رنے ہو ہن روکے تو پھر وین سنے آئے محرم چیئے 2:17 سید آدھا میں پڑھدا سید آدھا غازی روکے آئے اس تیرے کل ہتھیار کتنے آلے مولا